کیا ہے پانی کیا ہے رکھسا کہیں نہیں کہیں گو تھے لگی پئی نہیں بڑھ دیکھ یعنی امام حسین ترائے دی مانا نہ پیدا تو سا 3 منٹ نہ پیو وڈے تو سا حسینی اتنی دیر تھی میں تقریر کھڑا کرنا میں گھوٹی پانی پیتی ہے جے میں نہیں شہید تھی نا تھی تو تھا ہی نہیں وے اٹھدا ہے جڑا کئی نہیں مانا پانی پیندا ہی گوہدا وال کئی مہینے نہیں پیندی جانوراں دے تذکرے حیات الحیوان علامہ عبدالرحمان دمیری سرکار دی کتاباں دے ورکے والا ہوتا اون دے وچ لکھا کڑے کیڑا کیڑے جانور دی کیڑی کیڑی خاصیت ہوندی ہے مگر اگل نہ ٹر دے اگل میں ٹور پونے اللہ دی تے پاک نے فرمایا میرے مصطفیٰ کریم دے نکاح چاہیے وے ہن توجہ کرائے جتنیاں بیبیاں تواڈے میرے مصطفیٰ کریم دے نکاح پاک چاہیے نا وہ گھر والیاں مصطفیٰ دیاں مگر اللہ کریم دی تے پاک نے فرمایا وازواج امہاتہم وہ قیامت تک کلمہ پڑھنے والیاں ماما ہیں سنیو جڈن تسا اپنے عقیدے کو دیکھنا چاہو ساڈا عقیدہ قرآن نہ رل دے یا نہیں رلدا کہیں بے بندے دا عقیدہ قرآن نہ رل دے یا نہیں رلدا اون دے واسطے تسا اخبار نال اون دا عقیدہ میچ نہیں کرنا کتاباں نال اون دا عقیدہ میچ نہیں کرنا سیاست دی کتاباں نال اون دا عقیدہ میچ نہ کرائے اگر اون دے عقیدے کو میچ کرنا چاہندے وے اللہ دے قرآن نال کرائے اور اللہ دے قرآن نال ہی دے نال کرائے چا جیڑا جتھاں ہی ودا ہوے کوئی کچھ آکو چا اے جتنیاں نبی دیاں گھر والیاں انہاں دے بارے تیرا عقیدہ کیا ہے اگر ذریعے کے زبان لچکان لگ ونے تے چچڑا پان آون لگ ونے ای میں سمجھا رلوڑے تے جڑا سینہ تان تے آکے میری ماں ہے ای میں سمجھائیں جے اگر تیرا عقیدہ یہ ہو کہ کہ نبی دی گھر والی تیری ماں ہے نا آخرے میں نا تے وال اون کو گکی پوائے ہاں نالی لبا ہے وہ کہے وا کاکا تو تا ہے جڑا میرے محمد دا سچا غلام ہے میں آپ نہیں پیادا رب دی ذات پاک نے دعویٰ کرتے رسا وازواجہ امہاتہم وہ گھر والی مصطفیٰ بھی ہو سی مگر قیامت تک کلمہ پڑھنا لے دی محمد دی گھر والی ماں اور آقا دیات پاک دا پہلا نکاح جڑی بی بی مقدسہ نال تھے وہ سیدہ ام المؤمنین اما خدیجۃ الکبریٰ پاک حضرت سیدہ ام المؤمنین اما خدیجۃ الکبریٰ پاک جڑیاں انہاں دا جڑا نکاح تھیا نبی سین دی ذات پاک دی عمر مبارک 25 سال ہے اور بی بی پاک انہاں دی عمر مبارک 40 سال ہے 44 سال بعد بی بی اور تے 29 سال بعد نبی سین دی ذات پاک دی جڑی عمر یعنی 4 سال شادی کو تھی گیا تانے میرے مصطفیٰ کریم دی ذات پاک کو اللہ نے پہلی بیٹی دی تھی اور نبی دی ذات پاک نے بیٹی پاک دا نام رکھا سیدہ زینب اللہ اکبر نبی دی ذات پاک اللہ نے بئی بیٹی دیتی انہاں دا نام رکھا گیا سیدہ حضرت بی بی رقیہ بئی بیٹی پاک دیتی گئی انہاں دا نام رکھا گیا حضرت سیدہ ام کلثوم بئی بیٹی پاک دیتی گئی جنہاں نام رکھا گیا حضرت سیدہ خاتون جنت بی بی فاطمہ الزہرا اگر تواڈی ریاضی ٹھیک ہوے تے ایک دفعہ تواڈے کول پوچھاں چا ایک نبی دی دھی ہے یا 4 ہیں ایک دفعہ والا کا چاہے ایک ہے یا 4 ہیں اگر 4 ہیں تو میں ول پکوینا چاہ تو سا پکاؤ چاہ وڈی بیٹی پاک دنا سیدہ زینب بنت مصطفیٰ سیدہ حضرت بی بی ام کلثوم بنت مصطفیٰ سیدہ بی بی رقیہ بنت مصطفیٰ سیدہ خاتون جنت بنت مصطفیٰ ہن اگر ہویا نبی دی دھی ایک تا قرآن مجید وچ ان دے واسطے جڑا جملہ استعمال تھی ویا او واحد دا صیغہ استعمال تھی ویا اگر ہونا 2 ول استعمال تھی ویا تثنیہ دا اگر ہونا 3 تے 3 کولو زیادہ ول ان دے واسطے استعمال تھی ویا جمع دا آکھو تا ول قرآن پڑھوں چا قرآن پڑھتے ذریعے ترکا کروں چاول پتہ لگ بیسی اللہ کریم دی ذات پاک نے فرمایا یا ایھا النبی کل ازواجک حافظ جڑے بیٹے نا حافظ میں ہوٹ فرقامن بیٹے میں کو پتہ لگ بیسی منزل ہی نہ دی ٹھیک ہے یا ایھا النبی کل ازواجک ماشاءاللہ ایک دفعہ بال یا ایھا النبی کل ازواجک و بناتک ہائے ہائے وَبَنَاتِكَ وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ يُدْنِينَ عَلَيْهِنَّ مِنْ جَلَابِيبِهِنَّ رب دی ذات پاک فرمایا یا ایھا النبی اے غیب دیاں خبراں دے من والے کل ازواجک اپنی ساریاں گھر آلیاں کوئی آنکھو چاہا وَبَنَاتِكَ اپنی ساریاں دھیاں کوئی آنکھو چاہ وہ اتھا ازواج کی جمع بنات کی جمع مولوی جی اگر نبی دی گھر والی ہو گیا ایک اللہ سے یا کیا زوج کا اگر نبی دی دھی ہو گیا ایک اللہ سے یا کیا بنت کا اتھائی ازواج جمع اگوے بنت اتھائی واحد بنات جمع پتہ چل گیا نبی دی ایک نہائی قرآن دی نستا اعلان جی میں نبی دیاں گھر والیاں ڈھیرن میرے محمد دیاں دھیاں ڈھیر اور نبی سے دی ذات پاک دی جڑی پہلی بیٹی پاک ایک کہندے نکاح چاہیے ورکے ولاؤ دوجی بیٹی پاک کہندے نکاح چاہیے ورکے ولاؤ تیجی بیٹی پاک کہندے نکاح چاہیے ورکے ولاؤ جڑی چوتھی بیٹی پاک
اے کہندے نکاح چ جڑی نبی سی دی وڈی بیٹی پاک ہن نا اے ابو لہب دے پہلے پوتر دے نکاح چ آیا حتیٰ کہ ابو لہب دا جڑا پوتر ہے اتنا خبیث بن گیا اتنا خبیث بن گیا ہے نبی دی ذات پاک کو بھونکن لگ گیا ہے آقا دی ذات پاک نے جلے نبوت اعلان کیتا ہے ابو لہب سدا کھا گا وان محمد کو آکھو چا نہ تیری دھی کو نکاح چ رکھ دے نہ تیری نبوت کو مننے تے نہ اساں تیرے اللہ کو مننے آکھن لگا میں ایویں ویں تے آکھاں نہ کہ آکھڑے اے جلے چلدا چلدا نبی سی دی ذات پاک کو لایا آکھن لگا اے محمد تو تائیں آکھدی تے میں نبی ہاں اساں تیری نبوت کو نہیں سے مننے دے میرے نال تیری دھی دا نکاح تھی ہو جائی رخصتی کہنا تھی آئی ٹور ٹراوا کہنا تھی آئی مگر گال بات پکی تھی گئی میں تیری دھی کوئی تیرے اپنے نکاح نہیں رکھدا آقا دی ذات پاک نے فرمایا میری نبوت کو نہیں منے دا آکھن کا کہنا نبی سے فرمایا والی میں قبول کی تھا میری دھی کو نکاح نہیں رکھدا آکھن کا کہنا فرمایا میری رب دی ذات پاک نے میری دھی دی قسمت میں بڑھائی ہے میں قبول کی تھا پر ایک دسا میرے اللہ دی شان وچ کیوں بھونکے اے دساں میرے اللہ دی شان وچ گستاخی کیوں کیتی آئی اڈو اون دی گستاخی کرن دی دیر آئی تے اڈو میرے مصطفیٰ دے لب ہلن دی دیر آئی آقا دی ذات پاک نے فرمایا تو مصطفیٰ کریم دے سامنے اللہ دی شان پاک دے اندر کریں گستاخی محمد کرے چپ تے کو نہیں پتہ میرا رب میرے معاملے چ کتنا غیرت مند ہے تے میں محمد رب دے معاملے چ کتنا غیرت مند ہاں جی میں او میرے گستاخاں کو برداشت نہیں کریں دا میں مصطفیٰ بھی رب دے گستاخاں کو برداشت نہیں کرے دا آقا دی ذات پاک میں بھلے میری نبوت کو نہ من میں قبول کرے نا بھلے میری بیٹی کو نکاح چ نہ رکھ میں قبول کرے نا پر تیری جرت کی میں تھا یہ میرے اللہ دی شان وچ بکواس مارے تے بھونکے سرکار دی ذات پاک نے فرمایا اللہم سلط علیک قلبا من کلابک اللہ سیاں باقی مرن جی میں مرن پر اے جٹنی مرے اپنی موت نہ مرے ایکو جٹنی کھاوے کوئی جنگل دا کتا ابو لہب کو پتہ لگ گیا نبی آخری تھے پوتر کو سڑیں دے خیال کریں تے کو کتا کھا سی وہاں کہ ابا تو کیوں آدھے ہیں وہاں کہ محمد آخری تھے ہن لفظ سنائے آدھے ابا ایک گال دا ڈس چاہنا کہ کیا فرمایا محمد کو منے دا نے محمد دی منے دا ہیں اللہ اکبر ایک وال چس چاہ کے آکھا جا محمد کو منے دا نے محمد دی منے دا ہیں وہاں کہ وہ محمد جی میں آکھے چالا ہوں کر چھوڑیں دے وہاں کے بل کیا ہے وہاں کہ تو جدے بھاج تے کو کھاسی کتا جتنا ہی لوگ تے کو کھاسن کتے وہاں کہ ابا ولی میں کر میرے نال کوئی گارڈ مسلح چکر سکوٹی والے حسن کے چلو جنوں آگے باہمیں میں سکوٹی تیرے ہوتے مقرر کراں تے کو والی کھاسن کتے کیونکہ دنیا دا نظام بدل سکدے میرے محمد دی ذات وقت آیا ملک شام وچ ویندا پیا پیو کو آدھے میں ہن ملک شام وچ ویندا پیا وہاں کہ 600 بندہ مقرر کرو 600 بندہ مقرر کر دے بھیج تو نے انہاں کہ اگر چیٹل میدان سمینے کتے کھاوے سن اگر مکان سمینے انہاں وے کہ کتے اوتے والنا میں کیا کرو انہاں کہ بڑے سارے پہاڑ دی چوٹی تے جبل نے چوٹی تے سماری تو نے 600 بندہ 300 جاگداری 300 بندہ نیندر پیا کریندا انہاں کہ جڑے وال نیندر کرے سن جلے اے وال اٹھی سن جڑے جاگ دیکھنے والے سام پوسن خدا دی قدرت ہو جائیں تھی انہاں کہ والا سن جو پار ہے دیسوں تیرے پتر کو بچا دے انے سن انہاں کہ مڈی دیسوں بندے ہوندے جڑے ویک ویندن وال ڈھے سارے ہوندن ہاں والے ویک ویندے راندن کوئی پتہ نہیں کیندے تے ویکن جڑے ویک ویندن لوٹے سڑیندے ہوندن وال یہ ڈھے سارے کام خراب تھی ویندا ہوندے والے ویکن والے ڈھے سارے ودیاں نے ایک کرایے دے بندے ڈھے سارے ودے ہوندن انہاں کے چلو اساں پارا چارا ڈیون واسطے 300 بندہ سوتاریا 300 جاگ دریا او جڑے جاگ دریا مڈی دیادی مرے تو ایڈے چکنے تھی تے چلاک تھی تے جاگ دے کھڑے اللہ دی تے پاک نے حوالے فرشتے حکم دیتا جلدی کر ٹھڈی ہوا گول جڑے جاگ دے کھڑے نے حساب کو او جڑے ستے پین او میں ستے پین جڑے جاگ دنے روئی سامبے جڑے 600 دے 600 بندہ ستا رب دی ذات پاک نے کتے کو حکم دیتا جلدی کر شکار آئے پہ تے کھا کتا ہی ڈاڈھا سیان آئی چس چاہتے اکسا کتا ہی ڈاڈھا سیان آئی آیا جو صحیح ایک بندے تو رکھتے آخری بندے تک سارے کو سنگھوس سنگ دا او جڑا ہوندا ٹارگیٹ آئی او کو وائن دے چیروس پاڑوس ٹکڑے کر دے رکھتے واپس آیا سویرے جلے سورج نکلا سارے کو دھوپ لگی انہاں ڈٹھا انہاں کو وہ سورج چڑھ گئے سارے ستے پہ انہاں کے سارے کو نیندر آ گئی وہاں مرو کیوں ستے پہ وہاں کے ٹھڈی ہوا ہی ہو جائیں گولی کڑی آئی مویا دیکھو اوندا کیا بنا بھاج کے دیکھیں جو صحیح ٹوٹے تھی ابے ڈھیڈ کے تھے لتاں کے تھے ٹانگ کے تھے آندرا کے تھے بوٹیا کے تھے دھاڑ کے تھے سیر کے تھے ٹوٹے تھی ابے کتے کھادا ہی نہیں کپ ٹوکتے رکھتے واپس پہ آئے آج میں تارے کو ایک گال پوچھنا چاہنا گال آئی تے تھی گئی نبی دی زبان سچی تھی وہ جڑے 600 بندے ودیان انہاں کو وہ کیویں تھیا معاملہ وہاں کے سارے معاملہ ہی میں تھے
وہاں کے کیویں وہاں کے محمد پہلے داسری تائی کو جڈا نہیں کھا سن کتے کھا سن او جڑے ہن دل چ نفاق رکھن والے انہاں کہ مرو اساں بھاویں نبی محمد دیاں خبراں سنی ودیا سے پر اون دے تے یقین والی کہنا ہے اج آنکھ نال ڈٹھے وے اج محمد کو نہیں منے دے ڈھیر سارے بندیاں ہی گال کو دیکھ کے ابو لہب دا دامن چھوڑ دی تو نے محمد دی غلامی دا پٹھا گال وچ پا گیا حتیٰ کہ جلے غلامی دا پٹا پتوں نے اگو ہن توجہ نال سنائے چا اوے کتے کولی تا بندہ دری پوچھے اوے کتے آتا ہے ساریاں کو سنگھا کھا دھانا پر جیڑا اون کو مائنتے کھدوئی ول کھامے آچا دری ڈھیٹ ڈھیٹ رکھیا لکمتا بڑا میں آچا تلو تیری پیٹ دی خوراک تا بڑھ منیا تا کھا دھا کیوں نا تے سنگھا کیوں ایک تا کتے دو گال ہی نسیاں امت وال تو کو دسینا چا جڑا شارع ہی نے حدیث نے شروعات شرع وچ گالی لکھیں کتا دے میں واقعی کتی دا پتر ہونا تے ہاں ہی کتی دا پتر راساں ہی کتی دا پتر جو ہاں جو کتی دا پتر پر کتی دا پتر اے دساتا ہے سنگھا کیوں وہاں کی اصل دے گال ہے میں ساریاں کو سنگھے میں اون کو مانتے سنگھے میں کو بو ہوندے چوائیے وہ انہاں جو بو کہیں نہیں آئی تے کو وہاں کے آئی ہے پر گال ہے جڑا گستاخ ہوندے نا میں کو بو آویں دیئے اللہ اکبر ایک دفعہ وال سنو چا کتی دا پترا دے میں کو گستاخ دی بو آویں دیئے اجاں کہیں نہیں سمجھے تو سا کہیں نہیں سمجھے کتی دے پتر کو گستاخ دی بو آویں دیئے تو کو اجاں تک بو نہیں آئی ہوٹ لیں گی رل لیں ناک کہیں نہیں پیو دا گستاخ ہوٹل دے بیٹھا ہوئے چاہ پیمان نہیں بھے دے پیو دا گستاخ بیٹھے نبی دے گستاخ نہ لگ کیا کتیا جڑن گیائی کھامنا میں کھامیا چا ٹوٹے ٹوٹے کر دے رکھ دے واپس کیوں ہے اگلا لفظ سنا ہے کتا دے میں حرام کھاسا کتا دے نا چس نہیں ہے کتی دا پترہ دے میں حرام کھاسا پر میں گستاخ کہنا کھاسا اچھا کتی دا پتر گستاخ کو نہیں کھاندا کتی دا پتر گستاخ کو نہیں کھاندا ایسا گستاخ دے رہا لگا ناک کے تھے غیرت کے تھے دین کے تھے اسلام کے تھے سارے بڑے بڑے بابے بڑے انہاں دیاں سیرتاں دے حوال تے پڑھو انہاں دیاں گھوڑیاں مشکوک خود پانی کہنا بھی نہیں جی ہاں گھاتے لٹھے پہن وہ جنہی محلہ ہی کوئی نا کبر دوا قریب ہے منہ کی میں رکھے سو نبی کو کوئی تا غیرتی رکھ این بی بی پاک انہوں نے نکاح حضرت سیدنا ابو العاص سے نال دیا ان دے وچوں حضرت بی بی زینب کو اللہ سے ایک دھی دیتی ایک پوتر دیتا مگر بڑا پوتر آئی اے نبی سے بڑا ڈوتر آئی حضرت سیدنا علی اور وڈی ڈوتری آئی حضرت سیدہ بی بی امامہ حضرت سیدہ بی بی امامہ دا بعد اچ نکاح دیا حضرت بی بی خاتون جنت تے پردہ کرن دے بعد حضرت مولا علی مشکل کشا نال مولا علی مشکل کشا دے وچوں اللہ کریم دی ذات پاک نے حضرت سیدنا بی بی امامہ وچوں نبی دی ذات پاک دے جماعت نے حضرت مولا علی مشکل کشا وچوں حضرت بی بی امامہ وچوں جڑی حضرت سیدہ بی بی خاتون جنت دی سالی دی دھی آئی بی بی زینب دی دھی آئی اون دے وچوں اللہ سے ایک پتر دیتا جدا نام محمد بن علی بن ابو طالب آئی او میدان کربلا دا پہلا شہید ہے میدان کربلا جڑا پہلا شہید تھے وہی علی دا پوتری وے ایک دفعہ والا کہنا چاہنا میدان کربلا جڑا پہلا پوتر شہید تھے وہ بھی علی دا پوتری وے جڑا آخری پوتر شہید تھے وہی علی دا پوتر آخری شہید دا ذکر کریں دے وے پہلے شہید دا ذکر کیوں نہیں کریں دے ڈساؤں ہاں کیوں این وجہ واسطے ماں جو بی بی امامہ آئی بھی جو بی بی زینب آئی
تے دھی میرے مصطفیٰ دی آئی تے دھی سیدہ بی بی مصطفیٰ کریم دی ذات پاک دی بڑی بیٹی پاک آئی. اگر ثابت کریں دے تے نبی دا دوترا ثابت ہی دے, نبی دا دوترا ثابت کریں دے, عقیدے دا پرچار نہیں دیدا. اے سنی وے جتھا پردہ نہیں رکھدا ہر شے کھول دے تورے سامنے. تو سنبھالی سارے نال لڑ دے ودے مولوی فتنے باز تھی. اچھا فتنے باز ہیں. حضرت سیدہ بی بی رقیہ دا نکاح عثمان غنی سے نال دیا. بی بی ام کلثوم دا نکاح عثمان غنی نال دیا. نبی سے نے جماعت رے کتنے تھی گئے؟ 2. حضرت سیدہ بی بی خاتون جنت نکاح مولا علی مشکل کشا نال کیا. مولا علی مشکل کشا سے ذات پاک کو خاتون جنت جو اللہ سے 2 دھیاں دیتے ہیں 3 پوتر دیتے. حضرت سیدہ بی بی زینب دیتا جنہ نکاح حضرت سیدنا جعفر طیار نال کیا جن وچ رب دی ذات پاک نے ایک پوتر 2 سونے شہزادے دیتے. حضرت سیدہ بی بی زینب. حضرت سیدہ بی بی زینب دے بعد حضرت ام کلثوم ملی. حضرت ام کلثوم دا نکاح حضرت سیدنا عمر بن خطاب نے منگا. آپ نے حضرت عمر بن خطاب کو اپنی دھی دا نکاح چریتا. ادو حضرت امام حسن جمے, ادو امام حسین جمے, ادو سیدنا امام محسن جمے. حضرت امام حسن علیہ السلام اجاں آپ اما دا کھیر پیندے ودیاں. اجاں کھیر پیمن والی مدت پوری کہنا تھئی آئی. آقا کریم علیہ السلام دی خدمت نبی سیندا چاچے دی گھر آلی حضرت عباس دی گھر آلی حضرت ام فضل حضرت عبداللہ دی اما حضرت عبد المطلب دی نوح میرے نبی سیندی چاچی. آپ تشریف گھنتے آیا. میں جلدی جلدی سنے رکھنا اور ریکارڈنگ بعد گال پکا گنا ہے. حتیٰ کہ آپ جلے نبی سے ذات پاک کو ٹورتے آیا. آپ نے عرض کیا یا رسول اللہ رات ایک خواب ریٹم تعبیر دا سوچا. صحیح فرمایا کیا؟ فرمایا خواب ریٹم تواڈے گوشت دا ٹکڑا جسم تو جدا تے میری جھولی چاپ ہے. آقا ذات پاک نے فرمایا خواب دی تعبیر دسا انہاں کے جیا. سرکار ذات پاک نے فرمایا ان قریب اللہ کریم ذات پاک میں محمد مصطفیٰ کو خاتون جنت جو ایک پوتر دے من والا ہے جیسی دھی پلے سے تو. آپ نے فرمایا یا رسول اللہ دھی تواڈی جیسی پلے سمائے کی میں. آقا دی ذات پاک نے فرمایا میرے اللہ دی وانڈ جو ہی میں تے کو رب دی ذات پاک خواب جو دکھائے خدا دی قدرتی ہو جائی تھائی. آقا دی ذات پاک نے ایک بندہ روانہ کیتا. فرمایا میری چاچی کو اطلاع دو. رب دی ذات پاک نے میرے کو نواسا چریتے. حضرت امام حسین علیہ السلام تشریف گھندا ہے. حضرت امام حسن اجا آپ اما دا کھیر پیندے ودیاں. کھیر پیمن والی مدت پوری کہنا تھئی آئی خدا دی قدرتی ہو جائی تھائی. حضرت امام حسین تشریف گھندا ہے تے امام حسین علیہ السلام 9 مہینے دی تھی کہنا جمیان, 8 مہینے دے تھی دے کہنا جمیان, 7 مہینے دے کہنا 6 مہینے دے. آج چٹیاں چٹیاں ڈاڑیاں والے بیٹھے ہوئے جڑے چٹیاں ڈاڑیاں والے میرے بابے بزرگ بیٹھے ہوئے انہاں کو گال پوچھنا چاہنا. شورا شورا کو حالی پتہ کہے نہیں اے شو دے ہل موبائل دے سافٹ ویئر وچ بدل. میں بابے کو ایک گال پوچھنا چاہنا. آدن 6 مہینے والا جڑا بال ہوے زندہ نہیں رہ سکدا. 7 مہینے والا بال وال زندہ رہ سکدے. 8 مہینے والا بال زندہ نہیں رہ سکدا. 9 مہینے والا بال زندہ رہ سکدے. مگر صدقے تھی وجہ سارے چاچے آدھے بیٹھے گہنا کالو جیسٹ والے آدھے بیٹھے ماہران زچگی آدھے بیٹھے ٹیب والے آدھے بیٹھے نبضاں پکڑن والے آدھے بیٹھے تے کا کے دوربیناں لاون والے آدھے بیٹھے MRI کرن والے سارے آدھے بیٹھے. سارے چاچے ڈاکٹر دی تحقیق دی دنیا ریسرچ دی دنیا چ باہر نکلدے سارے بیٹے آدھے 9 مہینے والا بال زندہ رہ سکدے وے. 8 مہینے والا بال زندہ نہیں رہ سکدا. 7 مہینے والا بال زندہ رہ سکدے وے. 6 مہینے والا بال دے زندگی دا کوئی ثبوت ہی کہہ رہی وہ زندہ رہ نہیں سکدا. آپ نے فرمایا تساں دے زندہ نہیں رہ سکدا. انہاں کہ کہنا آپ فرمایا جے جیندا ہی ہوے فرمایا خاص قسم دا ایک ٹمپریچر روم دے اوکوں تاکہ جتنے جسم دی مقدار اون دے واسطے ضرورت ہوے اون دے مطابق اگر ان کو ٹیمپریچر دیتی رکھوئے ہائٹ دیتی رکھوئے گرمی دیتی رکھوئے تپش دیتی رکھوئے ٹھنڈک دیتی رکھوئے اگر ان دے واسطے کولنگ دا انتظام کیتی رکھوئے زندہ رہ سکسی. اگر ان دے جسم کو ذریعے ایک گرمی لگ گئی وہ نہ کہ جسم جھولے سے نہ بنے ساڑ نہ بنے سوا نہ تھی بنے کیونکہ سورج دی طاقت دی تپش بہت زیادہ ہوندی وے. آپ نے فرمایا سارے بیٹھے آدھے وے 6 مہینے والے بال کو زندہ رکھنا ہوئے گرمی دے ٹیمپریچر دا خیال رکھو. انہاں کہ جیا فرمایا محمد دی چھوٹی دھی کو پوتر دے سا حسین ہو سی 6 مہینے دا اڈو کربلا دی گرمی چ لکھا ہے اڈو میرا حسین چ لکھا ہے. آپ نے فرمایا گرمی تلے ہو سی سورج دی طرف دیکھتے امام علی مقام اپنی زبان نال فرما رہے سن اے سورج جا تائیں آکھائی میرے سامنے او آوے جندا ٹیمپریچر 35 ہوے جندا ٹیمپریچر 32 ہوے جندا ٹیمپریچر 40 نہ ہوے میں ساڑ تے رکھ دے سا. ہن تو دسا تیرے وچ گرمی زیادہ ہے یا حسین وچ عشق زیادہ ہے؟
ہن جڑا میں نعرہ مرویندا پیا تساں او مارنے نعرہ سلام یا حسین حق چاہتے حق چاہتے حق چاہتے سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین پاکاں دی شان بیان این کرنے ہیں گھڑی اتھوں شروع تھی ہے ولدی اتھائیں آ گئی ہے پر 10 بجے شروع تھی ہے دیوان ہون 11 بجے تک گئی گھڑی ہے میں اصل دے بندہ ہے کونا تے ڈھیر ساریاں بھانیاں شانیاں دے میں کو بھجنا پوندے بوکر شوکر بہاریاں شوریاں میں کو آپ کو ڈیونیاں پوندیاں تو زندہ وال دکانہ ہٹیاں لیتی ہوئے سویرے 11 بجے اٹھیں دے وے وال اپنے معمولات ہے سا کو پتہ ہوندے ایسا نماز پڑھاون ونجوں سا کو بندے مسیحی جو کٹ چھوڑیں ڈردے شردے ایسا ڈاڑی کو جائیں کوشش ہی ہو کچھ کرنے ہیں جڑا ٹائم دوں وہ ٹائم اچ رہ دے ایسا حاضریاں شادریاں لوا گئیں وآخر دعوانا